ذکر نگر نگر، بلکہ جناب ابو طالب اپنے پیارے بھتیجے کو سامنے بٹھاتے تھے اور پھر آپ کے ترانے چاچا جی گاتے تھے، کہتے تھے، ضم الإله اسم النبي باسمه ایہدا مطلب اے ہویا، رسول دی تعریف واسطے رشتہ ہونا ضروری اے۔ جنہاں دا نبی نال رشتہ اے، جیوندے نے جتھے نے، او گاون گاندے نے، او ذکر نبی دا پئے فرماندے نے۔ تے آہدے نے ضم الإله، عربی ہے ضم ال، ضم ال، ضم الإله اسم النبي مع اسمه إذا قال في الخمس المؤذن أشهد۔ علی سئیں دا ابا آکھدا اے، آہدے نے ضم الإله اسم النبي مع اسمه، خود رب نے کرم فرمایا اے، اپنے ناں دے نال محمد سئیں دا نام ملایا اے۔ جدوں وی مؤذن منارے تے آیا اے، پہلے أشهد أن لا إله إلا الله فرمایا، ٹھک اذان دے وچ اگوں أشهد أن محمدا رسول الله آیا اے۔ اے رب نے آپ کرم فرمایا اے، اذان وچ وی یار نوں جدا نہیں فرمایا۔ تینوں تے مینوں سبق پڑھایا، کجھ لوگاں نوں سمجھ نہ آیا، انہاں ایویں شور مچایا۔ لیکن چاچا جی آہدے نے، اگلی گل ہور اے، ایہدے وچ چس چوکھی اے۔ او کی؟ آہدے نے، شق له من اسمه ليجله فذو العرش محمود وهذا محمد۔ سنو شاہکوٹ والو، جناب ابو طالب کہتے، شق له من اسمه، اے جیہڑا نام محمد اے، ایہدا اوریجن کی اے، ایہدا مصدر کی اے، اے بنیا کتھوں اے؟ او چاچا جی آہدے نے، شق له من اسمه، رب نے اپنے ناں دا کلیجہ چیر کے، شق۔ اے اوہی بندہ پیا نعت پڑھدا اے، جیہڑا میرے مدنی نوں ایویں سوانا، پھر سینے نال لانا، پھر فرمانا، آکھنا، يا محمد إنك لمبارك، اوئے برکتاں والیا بھتریجیا۔ یہ ساری کتابوں میں ہے، كان يحبه حبا شديدا۔ حارث پرے ہو بھائی، علی پرے ہو، پرے ہو، میرا محمد نیڑے آ۔ إنك لمبارك۔ روٹی دا ویلا آیا، چاچی چاچے دوواں نے پروگرام بنایا، اساں پتراں نوں کھان نہیں دینا، کسے نوں نیڑے آن نہیں دینا، روٹی نوں ہتھ لان نہیں دینا۔ جدوں تیکر محمد مبارک آؤنا نہیں، اساں کسے نے کھانا کھاؤنا نہیں۔ اوئے توں تے 15ویں صدی دی پیداوار، نہ اکھ نہ منہ نہ نک۔ اوئے جنہاں نے جایا اے، جنہاں دے گھر آیا اے، انہاں اے فرمایا اے، شق له من اسمه، رب نے اپنے ناں دے کلیجے نوں چیر کے وچوں محمد عربی دا ناں کڈھیا ای۔ اے عربی لوگ جدوں بولدے نے، دلیل نال بولدے نے۔ پہلے دعویٰ کیتا میرے نبی دے چاچے نے، اگوں دلیل دتی۔ انہاں لوکاں پچھیا، اے تیرے بھتریجے دا جیہڑا ناں ہے، توں آہدا ہے رب دے ناں دے وچوں، سینے وچوں نکلیا۔ او کنج؟ انہیں آکھیا، اوئے بھولے لوکو عربیو، فذو العرش محمود، جیہڑا عرشاں والا خدا اے، اوہدا ناں اے محمود۔ تے وچوں واؤ نوں کڈھ کے میم لا چھڈیس، بن گیا محمد۔ نہیں سمجھ آئی؟ اوئے جیہڑا محمود اے، محمد اوہدے وچ موجود اے۔ اے جیہڑا محمود اے، اوہدے وچ محمد موجود اے۔ مزے دی گل اے وے، جیہڑا معنی محمود دا، اوہی محمد دا۔ انہیں آکھیا، لوگ تیریاں وی گلاں کرن گے، میریاں وی کرن گے۔ او کنج؟ انہیں آکھیا، مقرون بذکر اللہ، تیرا ذکر اپنے ناں دے نال ملاواں گا۔ بلکہ کمال ہو گیا، اللہ نے اپنا نام، یہ پنجابی نہیں، اردو میں، رب نے اپنا نام محمود رکھا اور یار کا مقام محمود بنایا۔ تہانوں سمجھ نہیں آیا؟ رب کا نام محمود ہے، مدینے والے کا مقام محمود ہے۔ اس کا نام محمود ہے، اس کا مقام۔ مقام، مقام آہدے نیں کھڑے ہون والی جا۔